کلام ڈاکٹر شاکر شجابادی، آواز و پیشکش محسن پھول۔ روندی رہی انسانیت، انسان کھلدا رہ گیا، روندی رہی انسانیت، انسان کھلدا رہ گیا، آدمی دی سوچ تے حیوان کھلدا رہ گیا۔ میں کنوں تاں ود گیا ہے تیڈا بندہ اے خدا، میں کنوں تاں ود گیا ہے تیڈا بندہ اے خدا، کر کے منہ آسمان دو شیطان کھلدا رہ گیا۔ میڈا مانا چھوڑ کے مانی دا مانا کڈ گی دوس، میڈا مانا چھوڑ کے مانی دا مانا کڈ گی دوس، اج دے ملاں دے اتے قرآن کھلدا رہ گیا۔ دھرتی تے شب خون دی کالی اندھاری چھا گئی، دھرتی تے شب خون دی کالی اندھاری چھا گئی، تاریں دی بارات وچ اسمان کھلدا رہ گیا۔ فاتحہ ڈیون گیا ہا واللہ عالم کیا تھیوس، فاتحہ ڈیون گیا ہا واللہ عالم کیا تھیوس، حسرتاں دی قبر تے ارمان کھلدا رہ گیا۔ لا الہ دا لیندے لیبل جرم دی بندوق تے، لا الہ دا لیندے لیبل جرم دی بندوق تے، انجے دہشت گرد تے ایمان کھلدا رہ گیا۔ با عمل کئی دوزخی تے بے عمل جنت گیا، با عمل کئی دوزخی تے بے عمل جنت گیا، نیتا شاکر دیکھ کے دربان کھلدا رہ گیا۔ روندی رہی انسانیت، انسان کھلدا رہ گیا، آدمی دی سوچ تے حیوان کھلدا رہ گیا۔ دوستو ویڈیو کو لائک کرے سو تے شیئر کرے سو تے کمنٹ سیکشن وچ اپنا پیغام ضرور دے سو۔